کٹی کٹا ہووے، بچھی بچھا ہووے تے لیلا ہووے، تے ایہناں دے منہ چ مٹھا پاؤندے آں وی آہ صاف ہو جاندا، سنگھ صاف ہو جاندا، نالے ایہہ گڑتی آ جاندی اے۔ ایہہ ہن چاچے بوٹے ورگا ساؤ بنوگا لیلا ساڈا۔ جے کلے ہتھ پیر ہلائی جائیں گا تے اوہدی رحمت نہیں منگیں گا، فیر گل نہیں بننی۔ نال اوہدی رحمت وی چاہیدی۔ ایہناں نوں پک تاں لین دے پورا۔ جدوں اسیں چھوٹے چھوٹے سی نا، جیہڑے اوہ مکھانے اودوں بناؤندے سیگے، اوہدے وچ اک دانا ہوندا سی چنیاں دا۔ ہر مکھانے دے وچ اک دانا چنے دا رکھ کے نا، اوہ اتوں گول بنا کے تے اوہ اوہناں نے بنا کے تے جدوں وی اوہ مکھانا کھاندے سی، اوہدے وچوں اک دانا چنے دا نکلدا، چھولیاں دا نکلدا سی۔ جیہڑی فلودہ نہیں بناؤندے، جیہدے نال فلودہ سیویاں بناؤندے سیگے، فلودے والیاں، اوسے طریقے نال ٹانگر بناؤن والی مشین آ۔ چاچا، کیہڑے اوہ رولا؟ ہاں جی، رولا ایہنوں۔ اوہ آ پکوڑیاں نہیں بناؤندے؟ اوہ یار پکوڑی، اوہ پکوڑی بندی، ٹانگر نہیں بندا اوہدے نال۔ یار، اوہ جداں گودڑے پکاؤندے آ، گودڑے سددے آ، پکوڑی سددے آ۔ اوہ پکوڑی نوں ایداں تل کے تے اوہ چاش چ سٹ لینا۔ فیر اوہ پکوڑی آ نا، فیر ٹانگر نہیں نا۔ پکوڑی بندی بیسن دی، ایہہ آ میدے دی۔ میدے دی۔ اوہ ٹانگر آ۔ اوہ ٹانگر بھائی جداں مشین آ نا، آٹا گن کے اوہ مشین چ سٹ کے یار کہ اتوں نپدے سی اوہنوں تے اوہ تھلے ڈگدا سی جداں سیویاں ڈگدیاں۔ میں تینوں ایتھے ٹانگراں بنا کے دکھاؤں۔ اوتھے ہتھ نال بن جان گیاں، اوہ تاں فیر اینیاں نہیں نا۔ ہتھ نال بندیاں، فیر توں مشین تے کاہنوں پیسے لانا؟ میں تے اوہناں نے مناں مونہہ ای بنانیاں، توں پائیا گھر بنانی کھان نوں اپنے، فیر تیرے پائیا چ تے اوہناں دے 10 من چ فرق نہیں جی۔ تے اوہ برالاں والا پل، برالاں برالاں والا پل۔ برالاں والا پل وجدا۔ تے اوتھے نا خرمے کڈھدے، خرمے بہت مشہور آ۔ تے اوتھے کسے بندے نوں نا اوہ خرمیاں دا لگ گیا بئی زبان نوں چسکا۔ اوہ کھاندا رہیا، جنے کو تاں پیسے سی اوہ مل لے کے کھاندا رہیا۔ مڑ کے اوہنے دھار شروع کر تے۔ اور جدوں پیسے مک گئے؟ پیسے مک گئے نا، سویرے چاہ دی پیالی تے کہنا وی اک تھال خرمیاں دا دیو، خرمے کھا کے۔ 8 کلے زمین سی، خرمیاں چ ٹپا تی۔ خرمیاں چ ٹپا تی۔ لو جی، کڈھ لے۔ آ دے۔ آ کھڑکدے کہ نہیں بٹیاں طرح؟ بہت سواد کم ہو گیا۔ چینی دی چاس ہوندی اے چٹی، اوہ بننے سیگے خرمے چٹے اتوں، وچوں پیلے، اتوں چٹے۔ ہن ایہہ جیہڑا آپاں بنا رہے آں شکر دی، شکر دی جیہڑی چاس آ، ایہہ دیسی ہے، مزیدار ہونی آ، لیکن فیر اوہ نا چٹی نہیں بندی ہوندی ایہدی۔ ہاں۔ اوہ کہندا ہن تے لوکی رنگ تکدے نیں، ہن کیہڑا خوشبو لیندا اے۔ واہ، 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 واہ۔ ہاں جی، بس، بس لگے۔ نہیں، نہیں۔ نہیں بھائی، ایہہ نہیں ہجے لینی۔ میری گل سن نا، ایہنوں اوہدے وتر تے آن دے، گڑ والے تے۔ گڑ والے وتر تے آنی تے فیر گڑ لگنا۔ بھائی، یار، گڑ والے تسیں ہن چیڑ بنان لگے، میں کہندا۔ او یار، چیڑ گڑ والے وتر تے آنی تے اوہ آ گئی گڑ والے وتر تے، ہن سمجھو آ گئی۔ چاچا، گڑ چاس دا طریقہ ہور ہوندا یار، ایہہ تسیں کی بنان لگے کی آ؟ لان، اوہ تاں پھڑ لا، چورا پھڑ لا۔ او چورا پھڑ لا یار، گنے نال توں ایداں الٹ جاندی، الٹ جاندی آ۔ توں اوہی نہیں ساگ جیہنے توڑی سی، توڑی توڑ۔ آہو۔ نہیں، نہیں، گنے نال وی لے جوگے یار، لا لا۔ لا لا گنے نال۔ لا لا گنے نال۔ راؤ صاحب۔ کیویں دا؟ آخری نصیحت اور وصیت اسیں کر دینے آں۔ دیکھو، اسیں بنا لئے آ شکر پا کے، لیکن تسیں بنانے آ تے شکر نہیں پانی۔ کیوں نہیں پانی؟ تسیں چینی پانی آ۔ اک منٹ، میں ایدھر نوں کرنی۔ جدوں وی تسیں گھرے بنانے آ، شکر پانی، تسیں کھنڈ نہیں پانی ولایتی، تسیں دیسی کھنڈ، شکر پانی۔ ایہہ ماڑے کاریگر کولوں نہیں سوت آنے شکر۔ آ جان گے سوت، لے۔ ہیں؟ کھادا وا؟ کھایا۔ مزیدار آ۔ مزیدار آ۔ فیر ایہہ بنانا چاہیدا۔ ایہی بنانا چاہیدا۔ کیمیکل ضرور کھانا چاہیدا۔ ایہہ باہرلے ملک توں پڑھ کے آیا نا وی ایہہ بنا لیندا تے دوئے نہیں بنا سکدا۔ ٹھیک ہو گیا جی۔ لے۔ السلام علیکم۔ سیانے کہندے چکھنے چاکھنے تے ٹبک کو گنڈھاں۔ ٹبک سددے آ ڈباں نوں۔ آ دھوتی دیاں انج ڈباں بنائیاں ہوندیاں یا چادرے دیاں ڈباں، وی اوہدے چ بندے پیسہ پا رکھدے سی۔ کہندے وی اونج تاں چٹخورے زبان نوں تاں وی آہ وی کھا لواں، آہ وی کھا لواں، آہ وی لے لواں، تے اکھے ڈب نوں ہتھ نہیں لانا وی ڈب نوں ہوا نہ لگے، ہیں، یا اوہ سلوکا پایا ہوندا سی ہیٹھ نوں وی اوہنوں ہوا نہ لگے۔ وی پیسہ پا کتے خرچنا پیندا، فیر ای جا کے منہ دا سواد بدلدا۔ اسیں اک تاں اینا کو کماد آ، اوہ کسے ٹائم پیڑنا کوئی ٹائم نہیں لگ رہیا سیگا، تے اوہ تہانوں پیڑ کے ایہہ تہانوں اوکھے سوکھے آ نا، کوئی 2-4 دن صرف ایتھے ساڈیاں فلماں دیکھنیاں پینیاں، فیر اسیں تہانوں بڑی بڑی شیواں دکھانیاں، جداں کہہ لو وی بہاولپور دکھانا، ملتان دکھانا، تے نال اک بکریاں دے دو چار فارم ایسے بندیاں نے صاف ستھرے کم کیتے ہوئے، تہانوں اوہ وی اسیں دکھاواں گے۔ پر ہن جنے دن ایتھے آں، فیر ایتھے کچھ نہ کچھ تاں کر کے تہانوں دکھانا۔ اسیں اج سوچیا وی چلو، ہور نہیں تاں چاچے بوٹے دی منت کیتی آ، ساڈے کول کاریگر دوویں بیٹھے آ، اوہ وی بیٹھا جیہڑا مکھنڈی حلوے دا۔ ہاں جی، بندے سارے پورے آ تے ایہناں نوں کہیا وی سانوں خرمے کھواؤ۔ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ منڈے نے ہانک ماری آ، کہندا بکری سو گئی آ۔ اج سویرے کتے جانا سی، اسیں اوس گئے وی نہیں اوس کر کے وی بکری وی سو جوے خیری سلامتی نال، تے فیر کسے پاسے نکلاں گے۔ اوہ سد پے گئی۔ آ ایتھوں گڑ لے لا تھوڑا جیہا۔ ہاں، اوہنوں، اوہ لیلے نوں گھٹی دے کے نا۔ چاچا، توں بسم اللہ کر تے اسیں اوہ گھٹی دے کے آئے۔ گھٹی اول تاں جیویں توں ساؤ بندہ، تیرے ہتھوں نہ دوائیے۔ آئیں ماڑا جیہا۔ نہیں، نہیں۔ تھال چ رکھ لو۔ ایداں ای دے دے، ڈبہ ای دے دے۔ آ جا وی۔ لے، بکری سو پئی۔ کی دتا؟ پٹھوری اک؟ واہ، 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 واہ۔ چلو جی، اک پٹھوری دے تی آ، اک ہور دؤ اللہ۔ چلو چنگا۔ ایہہ بڑا چاء لگدا جی۔ فیر جدوں جیہڑے ہووے نا کم ڈنگراں دا جنہاں دا، تے اوہناں واسطے ایہی بڑا چاء ہوندا، مجھ سو پئی، گاں سو پئی، بکری سو پئی۔ ایہو ای آ جی، ساڈا تاں زیور ایہو ای آ جی زمینداراں دا۔ ڈنگر ای زیور آ ساڈے تاں، ڈنگراں نال ای سانوں بہار آ جی۔ ہاں جی۔ ہاں۔ ڈنگراں نال بہار۔ ہاں جی۔ ہور ساڈیاں کیہڑا ملاں، وی جیہڑے مل چوں سانوں امید آ، آس آ وی فلانی شے آ جانی آ اودھروں۔ ماشاءاللہ۔ ایہہ جی تحفہ جی ساڈے بھرا فیصل زبیر کمبوہ صاحب نے جیہڑا گھلیا سی۔ کیا بات آ، کیا بات آ۔ اوہ بکری سوئی اے۔ ماشاءاللہ۔ ہاں۔ کیا بات آ جی۔ لو جی، آہ پٹھوری دتی جی بکری نے۔ ایہہ نسل آ جی، بڑی کامیاب نسل آ۔ ہاں جی۔ توں سوا اودھر۔ تے آہ چاچا، ایہدے مونہہ چ تھوڑا جیہا گڑ پائیں۔ ہاں جی، ایہنوں گڑ دینے جی ایہنوں۔ ماشاءاللہ، کڈا سوہنا۔ ماشاءاللہ۔ ایہدا مونہہ نہیں دکھایا اجے توں، لاگے آ کے دکھائیں۔ مونہہ دکھائیں۔ واہ جی واہ۔ بہت سوہنا۔ اکھاں وی میں کہندا گلابی۔ ہاں۔ ہاں، اوہ نیلیاں جیہیاں اکھاں۔ نیلیاں، نیلیاں۔ انگریزی فلماں دے وچ ہیرو آندے۔ بسم اللہ دی گھٹی۔ بسم اللہ۔ چل اوئے۔ بسم اللہ۔ ایتھے۔ آ تیری خیر۔ کہندے وی جیہڑے انگریز دیاں اکھاں نیلیاں ہون، فلماں چ آندا۔ ہاں، فلماں چ آندا۔ انگریز۔ اچھا، ایتھے لیا۔ چاچا، ایہدے ہور وی مٹھا مونہہ چ پا دے، مونہہ ہلاندا۔ ہاں، ویکھاں، ہلاؤ۔ ایہہ جی ایداں کٹی کٹا ہووے، وچھی وچھا ہووے تے لیلا ہووے تے ایہناں دے مونہہ چ مٹھا پاندے آ وی آہ صاف ہو جاندا، سنگھ صاف ہو جاندا۔ نالے ایہہ گڑتی آ جاندی اے۔ ایہہ ہن چاچے بوٹے ورگا ساؤ بنوگا لیلا ساڈا۔ ہاں، ایہہ وی بڑی گل آ۔ ہاں، ساؤ بنوگا۔ ایہہ وی بڑی گل آ جی۔ ہاں۔ جداں نیانے نوں نہیں گڑتی دواندے، کہندے یار کسے سیانے چنگے بندے دی گڑتی۔ چنگے بندے دی گڑتی۔ ہاں۔ کیا بات اے جی، لو جی۔ مینوں گڑتی میرے ابے نے دتی اے، میرا ابا بڑا ساؤ اے۔ میں آپدے نیانیاں نوں وی اپنے ابے توں دوائی، اپنی ماں توں دوائی، اپنے ابے توں۔ بڑی گل آ۔ میری دعا وی ایہی آ وی میرے نیانے میرے ماں پیو ورگے۔ ماں پیو ورگے ہون۔ ہاں جی۔ اوئے، اوہ تاں بہت ساؤ سی۔ ہاں۔ اوہ تاں بہت ای ساؤ سی۔ ہیگے جی، الحمدللہ۔ اوہ تاں بہت ساؤ۔ لے۔ ماں ماں ای ہوندی آ۔ ماں ماں ہوندی۔ چاہے بندے دی ہووے، چاہے ڈنگر دی۔ ڈنگر۔ اوہ چٹدی اوہنوں۔ ہاں، ماں نے جاں آ تہانوں ساہ آیا نا جی، ہاں۔ ہوش آئی اے تے نال ای آ کے تے چٹن لگ گئی اپنی اولاد نوں، ایہہ آ دیکھ۔ ہاں۔ اوہ بولدا تے اوہ بھج کے آندی۔ بھج کے آندی اے۔ ہاں، ایہہ رشتہ ای وڈا۔ ایہہ رشتہ ای وڈا یار۔ رشتہ ای وڈا۔ اوہ کہندا، تیرے باجھوں میریے مائے، ہاں۔ اس دھرتی دے تلکن ویہڑے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ عثمان صاحب نے گل سنانی اے۔ گل کی جی، ماں توں شعر یاد آیا کہ تیرے باجھوں میریے مائے، ہاں۔ اس دھرتی دے تلکن ویہڑے، جد وی ڈگیا آپے ای اٹھیا۔ بسم اللہ دی واج نہ آئی، نہ کیڑی دا آٹا ڈلھیا۔ واہ، واہ، واہ۔ آ مٹھا دئیں، آ مٹھا اوہدے مونہہ چ پا دے۔ لو جی، ایہنوں وی ہن گڑتی دئیے جی۔ ایداں وادھا ہوندا اے، بڑا برکت والا ڈنگر آ بکری۔ چل اوئے۔ اوہ بولدا تے بکری آندی پچھے۔ ہاں۔ چل، توں تاں مسالہ ای لگ۔ چل، ایہہ مسالہ ای ہوندا، نال تالو دے لگ جے نا، جیبھ نال فیر چٹدا رہندا جانور ہولی ہولی۔ اچھا، اچھا۔ ہاں۔ چل، ایہنوں دھپے رکھ تے اوہ صاف کر دیندا، کر دیندا صاف۔ ہاں، ایہنوں کپڑے نال صاف کر دے۔ تے ایداں تاں کھڑا ہوویں بئی۔ ایہہ بڑا برکت والا ڈنگر آ جی۔ بکریاں، ایہناں دی رونق لگی رہندی اے۔ تے اللہ خیر سکھ رکھے۔ اک دو ہور سون والی آ، سو گئیاں تے لیلے وی رجان گیاں تے چاہے چو وی لو، چاہ پیو ایہناں دی۔ ایہہ بڑا تندرستی والا ددھ ہوندا بکری دا۔ تے ایداں ہن تسیں دیکھو وی ساڈے کول اینیاں کو نا، رب وادھا کر رہیا، ایہہ ودھ کے احاطہ بھر جاندا۔ دیکھو جی، اک سی، اک توں اللہ نے تن کر تے، اک توں تن ہو گئے۔ پرویز صاحب، تسیں اپنے بکرے نہیں سانوں دکھائے، ربے گل بکریاں دی ہو رہی۔ دکھاواں گے اجے۔ کدوں تک؟ 2-4 دناں تک دکھاواں گے۔ اچھا، ایہناں دا شوق وی تہانوں وکھانا، پرویز صاحب دا۔ ایہہ ساڈا کندھ سانجھی آ، ساڈا گوانڈھ آ، پکی سڑک دے اورلے پاسے اسیں آں، پرلے پاسے ایہہ آ۔ تے اسیں تہانوں ایہناں دا دکھاواں گے۔ پرلے پاسے ایہناں دا احاطہ نا، اوتھے تہانوں دکھاواں گے تے ڈنگر وی۔ ایتھے ہن بٹن دبو، آپاں جا کے خرمے کھائیے۔ ایسے خوشی دے وچ جی اسیں خرمے لگے آں کھان۔ ہاں۔ سانوں چاء لے، اپنے بنا کے۔ اپنے بنا کے کھاواں گے، لیان کے نہیں۔ خرما ہٹی توں نہیں لینا۔ اوہ خرمیاں دی گل میں اوتھے چل کے کردا۔ آ جاؤ، آ جاؤ۔ بکری سو گئی بھائی، ٹیڈی۔ چاچے بوٹے نے وی بسم اللہ کرتی، آٹا گن رہیا۔ تہانوں دسیا وی اج بناواں گے آہ خرمے مٹھے۔ تے چاچا، اوداں ای بنن گے جیویں ہٹی دے ہوندے؟ ایہہ انشاءاللہ ہٹی والیاں نالوں چنگے بنن گے۔ اچھا، اوہ کیوں؟ ایہہ اسیں سادہ بنانے آ، دیسی۔ اچھا۔ اوہ کیمیکل پاؤندے آ وچ، دوائیاں پاؤندے آ، فلاوٹ واسطے، ویچن واسطے، وزن بناؤن واسطے۔ ہاں، ہاں۔ تے اسیں تاں آپ گھر کھانے، سانوں وزن نال کی؟ اچھا۔ وزن تھوڑا ہووے، زیادہ ہووے، اسیں تاں گھر کھانے۔ آپاں کیہڑا ویچنے؟ ویچنے آ۔ ہاں۔ اس واسطے نا اسیں ایہدے چ کیمیکل نہیں پاؤنا۔ اچھا۔ نا، اسیں تاں سادہ بنانے نیں گھر کھان واسطے۔ چاچا بوٹے دا تسیں دیکھو جی، اج رسوئی ایڈی صاف ستھری، بابو بنیا ہا، جیویں ٹی ٹی نہیں ہوندا ریل گڈی دا۔ چٹا سوٹ پایا، ہیٹھاں دوئی پائی آ جتی تلے والی، گچ تلا، ماسا وی چمڑا نہیں دکھ رہیا۔ آہ دیکھو یار، کی ہویا ہن؟ واہ بھئی واہ۔ لے۔ میرے کول وی ہے گھرے پئی اے۔ دنیا جی ساڈے کول آ کے بہہ گئی۔ شاہ صاحب، ہاں، کیا بات اے۔ کدوں سانوں ہن دوبارہ دکھانا اپنا تے کی ونڈ بنا رہیا اوتھے؟ اوہ پانی لایا اے اک واری۔ اچھا جی۔ تھوڑا خشک ہو جاوے۔ ہاں۔ تے 2-4 دناں چ بنا لینے ویڈیو اک۔ اچھا، تسیں دکھاؤ فیر کی ہن۔ ہاں، کتھے تک تیار آ؟ ماشاءاللہ شملہ تیار آ ہن۔ اچھا، شملہ تیار۔ اگے اک دفعہ تڑائی ہو گئی اے۔ اچھا۔ ماشاءاللہ۔ تے ہن دوسری دفعہ تیار آ۔ بنی صحیح اے؟ بئی زبردست، پھل صحیح بنیا اوہدا نا، جیہڑا سائز آ پھل دا ٹھیک بنیا۔ چلو جی، اسیں 1-2 دناں تک تہانوں اوہ جیہڑا بنایا سی نا شیڈ، اوہ پچھلے سال چھوٹے چھوٹے بن گئے سی، اوہ بیر بن گئے سی، پولینیشن نہیں ہوئی سی۔ اوہ شیڈ تہانوں فرق دکھاواں گے شیڈ دا۔ اچھا، واہ بھئی واہ، کی فرق سی؟ کامیابی ملی۔ ہاں، انشاءاللہ۔ لؤ جی، جیہڑا تجربہ کیتا سی، اوہ چ کامیابی، فیر اوتھے جا کے گل کراں گے۔ لوک جی پسند کردے، اوہ سانوں کہندے آ وی سانوں دکھاؤ، وی شاہ سرویا صاحب سانوں معلومات بڑیاں پڑھی لکھی دیندے آ، تے اوہ فیر آپاں پرسوں بناواں گے انشاءاللہ۔ جیوندے وسدے رہو۔ آٹا گنھیا گیا؟ بس۔ اگ بل گئی جی؟ لے۔ اگ دے تاں بھانبڑ بن گئے۔ ہاں۔ چلو۔ ہاں۔ چلو، ایتھے چاہے دبو بٹن، فیر آپاں تلدے ہوئے دکھا دیندے۔ پیاس رکھ دئیے اتے۔ ہاں جی۔ ہاں جی۔ چاچے بوٹے نے آٹا گن لیا سیگا، رنگ پانا چیتے نہیں رہیا۔ ایہہ چ پانی ہے نہیں ہن؟ ہیگا، ہیگا۔ تے ایہہ ہن رل جوگا وچ؟ رل جوگا۔ اچھا۔ پا دے توں۔ چلو۔ ایتھے چمچی نہیں پئی؟ اوہ تاں ایداں ہلدی۔ آہ لے، ایداں نہیں، ایہدے نال کھور، ایہدے نال۔ انگل نال ہلا لا توں، آٹا وی تاں گنھنا ای اے۔ ایہہ آٹا تاں میں گنھنا، چھڈ دے۔ ہاں۔ چھڈ دے، چھڈ دے۔ چلو جی۔ ایداں۔ واہ جی واہ۔ ایدھر نوں آ، ایدھر۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، ہاں، پانی رکھدے آں۔ ہاں، پانی رکھو چاس واسطے۔ سکول کھل گئے جی۔ کارٹون بن گیا ہونا، مگر بستہ دکھا۔ لے۔ واہ، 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 واہ۔ چلو جی۔ ہن پڑھن چلیا۔ اچھا، رکھو۔ پا دے چاچا سارا، ایہہ تاں فیر ای۔ او یار، پاؤنے پتلا ہو جائے گا نا ہن، پانی وی حساب نال پانا نا جی۔ آٹا تاں حساب چ گجھ گیا نا، ہن فیر پتلا نہ ہو جائے زیادہ پایا، اوہ رل جانا، کوئی نہیں رولا، کر لینے آں۔ چل، توں گن۔ اوئے چاس، پانی نہ رکھو اجے چاس دا۔ اودھر دیکھ۔ نہ، نہ، میری گل سن نا۔ میری گل سن۔ میری گل سن۔ جدوں روڑیاں تلیاں جان گیاں نا، ہاں۔ فیر رکھاں گے چاس۔ اچھا۔ فیر پکدی چاس چ روڑیاں پا کے ہلا لاں گے۔ ہن اک واری چاس ٹھاراں گے، فیر تتی کراں گے، فیر چڑھنی نہیں اوہناں نوں، اتے خرمیاں دے اتے چڑھنی نہیں۔ پہلاں خرمے تل لئیے۔ پہلاں گھیو تتا کرو۔ پانی لاہ دے۔ روڑ دے، پانی ہور آ جو۔ کوئی نہیں، ایداں رکھ دے، روڑنا کاہدے لئی؟ آ ایداں رکھ لا، ایداں رکھ لا۔ ہاں۔ آ چھڈ کے آؤ سکولے ایہنوں۔ اوہ دیکھو، توں وی آ گیا۔ واہ بئی واہ۔ جانا سکول توں؟ ہیں؟ ٹیوشن جانا؟ اچھا، ٹیوشن پڑھن جانا توں؟ اچھا، سکول وی جایا کریں گا؟ ہیں، سکول جایا کریں گا؟ تے ٹیوشن جایا کریں گا؟ نہیں۔ نہیں۔ یار، پتلا ہوندا پیا آٹا جیہڑا آندا پھر۔ ہاں، ہن ایہنوں چاء جان دا، ہجے داخل نہیں کرایا۔ اوہی رکھنا، پر اوہ پتلا ہوندا جاندا نا، پانی وی حساب ای ہن رکھنا نا جی۔ ہجے داخل نہیں کرایا، جدوں داخل کراتا فیر ایہنے کہنا میں جانا نہیں۔ ہن چاء جان۔ نیانا سی نا، سکولے جان توں ڈردا سی۔ تے بڑا اوکھا دھکے نال اوہنوں لے کے جان۔ تے اوہ راہ دے وچ نا قصائی لے کے جاوے بکرے نوں ذبح کرن واسطے۔ اچھا۔ تے بکرے دی باں باں، تے نیانا بڑی حسرت نال کہندا، "حلال ای کرن لگے تینوں، کیہڑا سکولے چھڈن چلے آں۔" ایہہ گل ایداں ای آ، ڈردے ایداں ای سکول۔ پڑھائی دے نام توں چلدے ہو جاندے آ۔ آ چھڈ کے آ رہے نیں پڑھائی واسطے۔ چل آؤ حسن۔ ہاں۔ چھڈ کے آؤ۔ آ گیا میں۔ چلو جی، چلیا جا سکول۔ بائے بائے کر۔ ایہنوں شے لے کے دئیں۔ تینوں شے لے کے دؤ گا، پڑھ کے آئیں۔ چلو۔ ہاں، ہن اک واری جھٹ ایہنوں رکھنا۔ ہاں، بس 5 کو منٹ نا جی ایہنوں رکھنا۔ بس، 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 بس۔ نہیں، نہیں، جان دے رنگ سارا۔ او یار، آٹا پتلا ہو گیا۔ اپنے کول آٹا پیا۔ اوہ فیر نہیں نا چس بندی، فیر اوہ اگلا گجھ گیا تے اوہ گلٹے بن جانے آ۔ نہیں بندے، نہیں بندے۔ فیر اوہ چس نہیں نا بننی۔ چڑھنا پورا۔ نہیں، رنگ چڑھ گیا ہن۔ رنگ کتے بہتا چڑھیا، کتے تھوڑا چڑھیا، اللہ ای اوہ ہٹ جوگا جدوں گنھیا نا۔ اصل دے وچ اوہ پہلے پانا سی نا تے رنگ ہے نہیں سی اودوں، تے اوہ فیر رنگ دا یاد گل ویلے دی، پھل موسم۔ پھل موسم دا۔ ہاں جی۔ اوہ ویلے دے اُتے رنگ پایا نہیں۔ لیٹ آیا نا منڈا، لین گیا، مڑ کے نہیں آیا۔ ہاں۔ چلو، لیٹ ہو گیا۔ لیٹ ہو گیا۔ چلو کوئی نہیں، ایہنوں جے اسیں ہن رکھاں گے جھٹ، ایہہ آٹھر جوے۔ 5 کو منٹ رکھاں گے۔ ہاں، فیر اوہ خرمے پھلدے آ۔ ایہہ چ خرمے پھلن گے؟ ہاں جی، انشاءاللہ پھلن گے۔ ایہہ خبرے اک کڑاہی چ اک ای خرما آوے پورا۔ ہاں۔ اینے اینے پھل جانے آ۔ نا یار۔ ہاں؟ نا، نا، پھل جانے۔ ہاں، ایڈے ایڈے بناواں گے۔ ایڈے ایڈے بندے بھلا۔ دوانے، دوانے۔ توں وی اوہدی سن کے مگر لگ گیا۔ نہیں، میں بنائے تاں کدے نہیں۔ چلو، تھوڑے پھل جان گے، دیکھ لیو جنے پھلے تسیں، دب لا بٹن۔ چلو۔ لے وی ایداں ہن بنن لگ گئے۔ ہن جداں جداں بنی جان گے، گھیو اسیں تتا کر لیا، اوہدے چ پا دینے۔ نہیں، اجے نہیں ہویا پورا۔ ہیں؟ اجے گرم نہیں پورا ہویا۔ اچھا، کڑکیا نہیں اجے؟ ہاں، پورا کڑکیا نہیں اجے۔ چلو، کڑک جاندا۔ بس 1 منٹ۔ ہاں۔ گول گول ایداں بن گئے نا، ایہہ خرمے بنا رہے آں اسیں۔ ایہہ ایداں کر کے نہیں سٹنے، کلا کلا پانا۔ کلا کلا پانا۔ ایہہ جا کے جوڑ وج جانا، اکٹھے ہو جانا۔ چل فیر کر شروع کلا کلا۔ بہہ جا۔ بسم اللہ۔ اجے کڑکیا نہیں ہے۔ پورا کڑکیا نہیں، تاہیوں کہیا، اک سٹیا پتا لگ گیا نا۔ ہاں۔ بلکہ اک نوں چیک کر لا لے۔ آہو، کڑک جوے پورا۔ کڑکنوں چپ کروگا نا، جدوں تیل کڑک کے چپ کر جاندا نا، اودوں تیار ہوندا۔ اجے کڑک رہیا۔ اک ہوندا کڑکنا، اک ہوندا تڑکنا۔ ہاں، تڑکی تاں رہیا خرما تے کڑک تیل رہیا۔ ایہہ کڑک کے ہن چپ پتا نہیں کدوں ہوؤگا۔ ہو جاندا اے۔ پاواں وچ؟ ایہہ چپ ہو ای جاوے اک واری۔ ہن پانا ہور۔ سٹی جا، سٹی جا۔ ہن ٹھیک آ؟ ہاں، ہن ٹھیک آ۔ اجے ہلائیں نا۔ نہیں، نہیں، اجے کل ای ہلاؤں۔ ایہدے نال نہ جڑن اک دوجے دے۔ نہیں جڑدے، نہیں جڑدے۔ بس اینا کو خیال کریں۔ لے، خرمیاں نوں دل کیتا، خرمے سمجھو نیڑے لگ گئے۔ ایویں ماڑا ماڑا وکھرے وکھرے کر دے۔ نہیں، ہن کوئی رولا ای نہیں ہے۔ ہیں؟ میں کہیا جڑن نا۔ کلے کلے ای آ۔ اچھا۔ چلو۔ لے، لوے لگ گیا کم۔ ایداں ماڑا جیہا ہتھ پیر ہلاؤ نہیں تے کم لوے لگ ای جاندا۔ دل کیتا مٹھا کھان نوں، خرمے کھان نوں، بکری سوئی اے۔ چل، خرمے بن گئے۔ خرمے تاں خیر اسیں پہلاں بنا رہے سی۔ ایویں تینوں کہاں۔ بکری بعد چ سہی۔ توں تاں کر تا اوڑا جوڑا اکٹھا۔ اوئے نہیں، کلے ای آ یار، آہ لے۔ ہاں، ہیں؟ بندے جیویں گل پین نوں بہانا لبھدے نا، تے خوش رہن دے وی بہانے لبھنے چاہیدے۔ عثمان صاحب، تسیں کہیا نا وی بندے گل پین نوں بہانا لبھدے آ، خوش رہن نوں وی بہانے چاہیدے آ۔ پر میں تہانوں سچی گل دساں، بندے تاں خوش رہن نوں تیار آ، بندیاں نوں پریشانیاں نہیں اٹھن دے رہیاں۔ جے اندر سکون ہووے نا، تیرے دماغ چ پریشانی کوئی نہیں، فیر توں کلا بیٹھا وی ہسی جائیں گا۔ فیر کوئی گل چیتے آ گئی، بندہ ہس پیندا۔ جے اندر سکون نہیں نا، فیر بے سکونی اے، تے فیر چاہے تینوں میں لاہور لے جاواں وی آہ بتیاں دکھاواں، یا تینوں کہاں وی آہ برفاں پیندیاں دکھاواں، یا تینوں کہاں وی آہ میلہ دکھاواں، فیر میلے دے گبھے کھلو کے وی تیرا ہاسا نہیں آنا، کیوں اندر سکون نہیں نا ہیگا۔ تے شعر نہیں ہیگا، جیویں اردو دا شعر آ کہ دل تو اپنا اداس ہے ناصر، ہاں، ہاں۔ سارا شہر کیوں سائیں سائیں کرتا ہے۔ گل کر، دل اوہدا اپنا اداس آ تے کہندا وی شہر شاں شاں کردا۔ گل ایہی آ، تاں ہی تاں کہندے آ وی نا، رب توں سکون منگو، ٹھیک آ، تندرستی منگو۔ سکون جیہڑیاں شیواں چ آ، اوہ تہانوں میں دسدا وی سدھا سدھا سکون منگو، تندرستی منگو، تے رب تھوڑا تاں چاہے دے دیوے، خیر دا دے دیوے۔ ٹائم خیر دا لنگھ جے، ایداں ای ہسدیاں کھیڈدیاں ٹائم لنگھ جے، آپدے جیاں دے وچ لنگھ جے، ایہہ چنگا۔ تے چاچا، جے چاشن بنی ہوندی، ایدھروں کڈھ کے تے اوہدے وچ چاشن پائی جاندے تے وچ پے پھلدے رہندے۔ نہ، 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 نہ۔ توں گھابر نہ۔ نہ، نہ، میں تینوں دسدا۔ توں اک واری ایہناں نوں کڈھ لا، ایہدے چ کڈھ۔ ایہناں نوں کل ای کڈھاں ہجے؟ نہ، ہجے نہ کڈھیں۔ میں کہیا جدوں کڈھنے ہوئے چ کڈھ لئیں، میں تاں ایہہ کہیا۔ جدوں پورے تیار ہو گئے نا، فیر کڈھ لئیں۔ ویسے ہن سخت ہو گئے۔ میں گل کردا سی جیہڑیاں آپدیاں چلاکیاں ہوندیاں نا، چاچا، اک منٹ اورے نوں آویں۔ اوہ کوئی پکا بندوبست نہیں، اوہ لمبا نہیں چلدا۔ جیہدے ہتھ چ آ نا ڈور اصل چ، بس دھیان اودھر رکھ۔ توں کہندا میں آپ سارا کجھ ٹھیک کر لینا، ہتھ پیر ہلا توں، پر اوہدی رحمت منگدا رہ۔ جے کلے ہتھ پیر ہلائی جائیں گا تے اوہدی رحمت نہیں منگے گا، فیر گل نہیں بننی۔ نال اوہدی رحمت وی چاہیدی۔ ایہناں نوں پک تاں لین دے پورا۔ ایہناں نوں ہتھ لا کے دیکھ۔ بوٹا تاں اودھروں آیا اٹھ کے، میں تاں لاگے چیک تاں کرنا۔ لوہے ورگے ہو گئے۔ لوہے ورگے تاں فیر اوہنوں ہن کی کرنا؟ یار، تینوں کہیا بہتے سخت کر دے، تاں بس اینا سیک لوانا نہیں۔ اچھا۔ نہیں، نہیں۔ لیاؤ فیر کوئی بنیاں نہیں روڑیاں۔ کھڑکا تاں۔ آہ کھڑکائیں۔ ایہہ تاں بابا وٹے بن گئے پورے، پکے وٹے۔ جدوں چاشن چ پینے ہو جانے نرم۔ اینا نہیں سخت کرنا یار ایہنوں، بہت پکا تے۔ اچھا چلو، ساڈا غلطی ہو گئی، معافی دے دے۔ تے ہور تاں لیا فیر۔ لیا وی، لیا، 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 عامر۔ چھابا لیا۔ اوہ لگ، ہائے ہائے۔ شابا، شابا۔ عامر، آہ لے۔ اوراں دے مینوں۔ آہ کتھے رکھے گا؟ ہاں، ایہہ وی ایداں ای پھڑ کے رکھوں گا۔ اوہ نہیں، اوہ پا لینے، اوہ دے تا بھانڈا اوہنوں پان۔ تسیں آٹا ایہدے چ رکھو نا، مینوں دے دیو بھرا۔ چلو جی۔ چل ایداں کر لے۔ اچھا، واہ بئی واہ، واہ بئی واہ۔ ہتھوں ہتھی کم نبڑ گیا۔ ہاں، بسم اللہ۔ اگ جگدی؟ ہاں۔ بہتی تیز نہیں کرنی۔ نہیں، فیر ٹھیک آ۔ ہاں، مٹھی رکھیں، لو جیہی ہووے بس۔ جگدی رہوے نا، تے تھوڑی وی بڑی۔ اچھا، ایہہ اوداں بولدے نہیں ہے۔ ہیں، گھیو چ جا کے اوداں بولدے، شاں شاں نہیں کردے۔ میدہ نا۔ آہو۔ اچھا، میدہ نہیں بولدا؟ ہاں۔ میدہ نہیں نا بولدا۔ اپنی اپنی ہوندی اے نا طبیعت۔ بیسن بولدا، ایہہ نہیں بولدا۔ اچھا، اک گل تاں دسو، بیسن دا اک ہور نام آ، اوہ دسو کی اے؟ نکے ہوندے سنیا ہونا سی۔ اسیں تیرے کول سنن ڈئے آں، بیسن دا کوئی ہور نام وی؟ ہاں، بیسن دا ہور ناں ہیگا۔ دسو۔ بیسن دا ہور ناں ہن دسو گے کہ اگلی فلم چ دسو گے؟ اگلی چ دس سکدے آں، اس ٹائم تاں یاد نہیں آ رہیا۔ اگلی فلم چ دس دیو۔ جاؤ، گھروں پچھ لیو جا کے۔ فیر تاں لبھ لاں گے۔ فیر لبھ لاں گے۔ بس کر۔ اوہ اگلے پوت چ پے جانا۔ ہاں، بیبیاں نوں پتا، اوہ پرانیاں نوں، نویں منڈیاں نوں نہیں پتا وی کی کہندے ہوندے سی، آ 20 روپئیے دی فلانی شے لے کے آ۔ کڈھو ایہناں نوں جی۔ اجے ہن تاں فیر چھٹے آ۔ اوہ سخت ہو جانے آ۔ اوہ کڈھ لے یار، اوہدی من لا۔ کچے رکھنے آ؟ نہیں، نہیں، کچے نہیں رکھنے۔ میدہ یار کچا ای رہ اندروں جاؤگا۔ پکن دے تھوڑے جیہے۔ نہیں، کچا رہندا اے یار، میدہ کچا نہیں رہندا۔ سخت ہو جانے فیر مڑ کے، زیادہ سخت ہو جانے بعد چ۔ نہیں۔ اندروں کیہڑا آپاں ہوا بھری ہوئی چاچا، ایداں ای آ اوہ پورے آ۔ اندروں وی میدہ، ماڑا موٹا تاں ہوا لگن دے اوہناں نوں، سیک۔ ایہنوں جنا زیادہ پکایا نا، اوہ زیادہ پکا ہوندا جاؤگا۔ ہاں، بس ایہہ جدوں چاش چ پینا اے، بہترین بن جانا۔ دیکھ وچوں ٹھیک نہیں آ، پکیا اے۔ تے فیر ایہنوں پکن تاں دے، اینا تاں پکن دے نا۔ ہاں، جنا کو پکایا، اونے کو تاں پکن دے۔ اونا تاں پکن دے نا۔ ہاں۔ ہاں۔ رنگ سوہنا۔ ہاں، بس فیر اینا پکن دے جنا آہ پکے۔ ہاں، رنگ سوہنا آیا اوہ وچ کڑاہی دے۔ چیک کر۔ ہاں۔ آ جا۔ اور روڑیاں بن گئیاں۔ فیر اوہ جدوں پتہ لگنا جو چاش چ پینا۔ لیا۔ نہیں، اینا کو تاں پکان دے نا جنے۔ اوہ نہیں، اونے کو پکان جنے کو اگلے پکے، اونے پکان۔ پکن دے، کوئی نہیں۔ تھوڑے جیہے زور نال کھائے جان گے، پر پکے تاں ہون گے۔ نہیں، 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 نرم ہو جانے آ۔ اچھا، ہو جانے پولے ہو جانے۔ ایہدے چ رکھ لو نا، میں تھال صاف کر لینا، فیر اوہدے چ تلنے۔ ہاں؟ میں کوئی نہیں، اوہ نہ، نہ، شابے تھاں ہے نہیں، جوڑنے آ۔ جوڑنے کوئی نہیں جڑدے یار۔ اوتھے پئے رہن دے، کی آ؟ فیر آ، فیر پہلاں پا لو۔ کی کرنا توں؟ جانا کتے؟ نہیں، تھال دھونا اے نا، ایہدے وچ فیر دوبارہ۔ منٹ کو کھلو جا، جھٹ دے دھو لئیں فیر۔ چل۔ آ فیر ہن سر سر کرنوں ہٹ لین دے ہن ایہناں نوں، ہجے تاں اوہ ویکھ پکدے فیر۔ آ ویکھ، لے۔ آ جے بلبلے نکل رہے۔ آ بلبلے تاں کڈھن نوں ہٹن دے فیر ماڑے ماڑے اوہنوں۔ آ دیکھو جی۔ جے پکانے اگے جی نے۔ ایدھر آؤ جی، تہانوں دھواں لگدا، ایدھر آؤ۔ کر دے، کر دے اگ ماڑی۔ وی جدوں تک آ شاں شاں کردے آ نا، اودوں تک تاں کچے آ نا۔ ہاں۔ کی کہندا؟ اوہ تیل نے پانی ساڑدا نا، ایہہ پانی آ سمجھو، جیہڑی نمی اوہ ساڑ رہی آ۔ چاچا، ایہہ شاں شاں تاں کردے رہنا شام تک، کیوں؟ تتے گھیو چ آ اوہ۔ جداں دے مرضی ہون۔ سواریاں وی ساڈی پوری ہو چلیاں۔ ہاں، دنیا اکٹھی ہو رہی اے ہولی ہولی۔ ہاں جی، ہاں جی۔ اجے تاں نیانے سکول گئے آ، سکول کھل کے بڑی رونق بنی سی اگے۔ چلو جھٹ تے ہن۔ ہن ایہہ وی ساڈی فلم the time نہیں اوہناں نال رلنا۔ ہاں، اوہ سکولے جانا نا۔ سکولے جانا۔ چلو کوئی نہیں۔ ہاں، کوئی گل نہیں۔ کوئی گل نہیں۔ ہر پاسے چھٹیاں مک گئیاں کہندے۔ اوہناں لئی رکھ لیا کراں گے یار۔ ہاں۔ بنا کے نا۔ آ رکھ لیا۔ اوہناں لئی رکھ لیا، جدوں آئے سکولوں فیر دے دتے۔ ہاں۔ ہاں، کوئی نہیں۔ ہن ایہہ شاں شاں روکو ایہناں دی، کیویں؟ پانی دی بالٹی پاؤ۔ ہو گئے، کڈھو۔ ہو گئے آ جی۔ کڈھ لا یار۔ کڈھو جی۔ کڈھو، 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 کڈھو۔ ایداں۔ لے۔ کھڑا، کھڑا۔ واہ بئی واہ۔ ہیں؟ واہ بئی واہ۔ رنگ سوہنا آیا ایہناں۔ ہاں۔ ایہہ ہن سارے اکٹھے ہون دے نیں۔ آہو، اکٹھے ہی گئے۔ آہو، اکٹھے کر داں۔ ایداں شابی پلٹ دے توں۔ نہ، نہ۔ نہیں، کچھ نہیں ہوندا۔ اوہ جڑ جانے یار۔ نہیں جڑدے یار۔ ہائے ہائے، ایتھوں شابی چوں جڑ جانے۔ اچھا، اچھا، چل پائی آ، پائی آ، ایدی پائی آ۔ یار، تسیں تاں ایداں کہندے وی جیویں مینوں پاندے نوں ایتھے کوئی 6 مہینے لگنے۔ نہیں، توں کاریگر بندہ، اسیں کدوں منٹ لگنا۔ ایہہ کاہلے بہت، طبیعت کاہلی بہت بندیاں دی۔ ہاں۔ واہ واہ سروئے۔ اکٹھے سٹے جڑ جانے سی۔ جڑ جانے سی واقعی۔ نہیں جڑدے، تیل چ نہیں جڑدے۔ نہیں، نہیں، ایدھر چھابی چ جڑ جانے سی۔ اوہنے آپ ہی جڑ جانا سی۔ ایہناں نے کی جڑنا؟ لے، منٹ لگے۔ چلو جی، آہ وی پا دیو، پا دیو، سارے پا دیو۔ آؤن دے، آؤن دے۔ آؤن دے۔ ایتھے۔ واہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ آکھے پرات دھونے۔ لے۔ دھو لو۔ رنگ سوہنا بن گیا۔ آہو۔ لے ہن کریے چاس دی تیاری، ہیں؟ ہن چاس دی تیاری کریے بس۔ چلو جی۔ لے۔ کیا بات ہے۔ ہن دھو لا۔ لے ہن دھو لا۔ ایہہ کوئی رسن لگی آ وی مینوں لیٹ دھویا؟ نہیں، نہیں۔ ایہہ مکھانے تے خرمے چ فرق آ؟ ہاں جی، مکھانا ہور آ جی، خرما ہور آ۔ جے ہن جے صحیح ساڈے کولوں پچھے نا، مکھانا جیہڑا سی نا، ایتھے آ جا۔ جدوں اسیں چھوٹے چھوٹے سی نا، جیہڑے اوہ مکھانے اودوں بناندے سیگے، اوہدے وچ اک دانا ہوندا سی چنیاں دا۔ ہر مکھانے دے وچ اک دانا چنے دا رکھ کے نا، اوہ اتوں گول بنا کے تے اوہ اوہناں نے بنا کے تے جدوں وی اوہ مکھانا کھاندے سی، اوہدے وچوں اک دانا چنے دا نکلدا، چھولیاں دا نکلدا سیگا۔ فیر اوہ کاریگر مر گیا۔ فیر ہن والے تے کہندے نا وی اسیں بہت تیز آں تے اسیں کاریگر زیادہ آں اگلیاں نالوں، لیکن اوہ فیر دانے پانوں ہٹ گئے، چنیاں دا دانا نہیں ایہناں کول وچوں پیا فیر۔ ہن تاں نرا مٹھا ہی آ۔ ہن اوہ نرا مٹھا ہی آ، ایسے طرح کہ نا میدہ ہی آ جی، میدہ گن کے تے اوہ بس اوہ چٹا رکھ کے نا جی، اوہ سفید چٹا، اوہ چ رنگ رونگ کوئی شے نہیں پاندے۔ تے اوہدے چ مصالحے پاندے آ وی جیہڑا اوہنوں پھلاوے تے اوہدا رنگ چٹا رکھے۔ اوہ مکھانا اے۔ اوہ مکھانا۔ ہاں، بنان چ وی فرق آ۔ اوہ چھوٹا ہوندا نا مکھانا بالکل۔ ایہہ خرمے رلدے آ شکر پاریاں نال، بالو شاہیاں نال۔ بالو شاہیاں نال۔ توں مکھانیاں نال کتھے رلا تے جا کے؟ مکھانا ہور چیز آ۔ اوہ پھلیاں دے وچ ہوندے مکھانے۔ ہاں، پھلیاں چ ہوندے، چھوٹے چھوٹے ہوندے، بالکل چھوٹے چھوٹے۔ ایہہ کی ٹانگر نال رلدے؟ ٹانگر نال رلدے۔ ہاں، ٹانگر نال۔ ٹانگر وی بنا۔ ٹانگر دا ایہہ گول روڑی بنائی آ، اوہ لمبی بنا دینی سی۔ نہیں۔ وچ دو چار بنا لینیاں۔ اوہدے لئی ہوندی آ مشین۔ اچھا۔ جیہڑی فلودہ نہیں بناندے، جیہدے نال فلودہ، سیویاں بناندے سیگے فلودے آلیاں، اوسے طریقے نال ٹانگر بنان آلی مشین آ۔ چاچا، کیہڑے اوہ رولا؟ ہاں جی، رولا نوں۔ اوہ آ پکوڑیاں نہیں بناندے؟ اوہ یار، اوہ پکوڑی بندی، ٹانگر نہیں بندا اوہدے نال۔ یار، اوہ جداں گودڑے پکاندے آ، گودڑے سددے آ، پکوڑی سددے آ۔ اوہ پکوڑی نوں ایداں تل کے تے اوہ چاش چ سٹ لینا۔ فیر اوہ پکوڑی آ نا، فیر ٹانگر نہیں نا۔ پکوڑی بندی بیسن دی، ایہہ آ میدے دی۔ میدے دی۔ اوہ ٹانگر آ۔ اوہ ٹانگر بھائی جداں مشین آ نا، آٹا گن کے اوہ مشین چ سٹ کے یار، اتوں نپدے سی اوہنوں تے اوہ تھلے ڈگدا سی جداں سیویاں ڈگدیاں۔ میں تینوں ایتھے ٹانگراں بنا کے دکھاؤں۔ اوتھے ہتھ نال بن جان گیاں، اوہ تاں فیر اینیاں نہیں نا۔ ہتھ نال بندیاں، فیر توں مشین تے کاہنوں پیسے لانا؟ میں تے اوہناں نے مناں مونہہ ای بنانیاں، توں پائیا گھر بنانی کھان نوں اپنے، فیر تیرے پائیا چ تے اوہناں دے 10 من چ فرق نہیں جی۔ فیر خرمے وی مشین تے بن نہیں، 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 نہیں۔ خرمے نہیں مشین چ بندے، خرمے اوتھے ہتھاں نال ای بناندے آ۔ ایہہ وی مناں مونہہ جدوں بناؤنے، ہتھاں نال ای بناؤنے آ نا۔ ایہہ موٹا اے، گول آ۔ ہاں جی۔ اوہ ثبوتیاں کھانیاں۔ کی؟ ٹانگراں۔ اوہ وی چب کے کھانیاں۔ یار، سوہنی لگدی آ، جنا ٹانگر لمبا ہووے، اونا ٹانگر سوہنا لگدا۔ لیاؤ بئی اوہ چاش بنائی۔ کیوں جی عثمان صاحب، گل میں جھوٹھ کیتی؟ ٹانگر جنا لمبا ہوئے گا، اونا سوہنا لگدا۔ اس کڑاہی چ بننی؟ چاش ایسے طریقے نال بندی آ، چاش ایسے طریقے نال پانی آ اوہنوں۔ اوہ بھانڈا منگا کے پانا اوہدے چ، بھانڈا منگا بھا جی۔ کاہدے لئی؟ گھیو اوہدے چ پا داں گے نا چاش چ۔ ہاں، ٹھیک ہو گیا۔ ہاں، ایدی کردے آں، بھانڈا رکھیا سی کول، 1 منٹ بس۔ ہور۔ واہ، لے کنا کو ٹائم لگیا؟ کچھ وی نہیں، ٹائم کچھ وی نہیں لگا۔ منہ مٹھا ہو گیا۔ منہ مٹھا ہو گیا۔ نالے بھائی تیری بکری سوئی آ۔ ہاں۔ اوہنے جوڑا دتا چھیلی چھیلا۔ اوہدی وی خوشی ہو گئی، نالے منہ مٹھا ہو گیا۔ کھانے سی ایہنے۔ ہاں۔ چلو آپے بنا لینے۔ آپے بنا لینے۔ ہاں جی، فیر اوہ اک دن جدن اسیں جگنی نوں لے کے آئے آں نا، ہاں۔ اودن فیر اسیں بدانہ لیا ایتھوں ہٹی توں۔ جے اودن وی دن ہوندا نا ٹائم نال، تے تہانوں ایتھے کھوا دینا سی۔ بدانہ تہانوں کھوایا تاں ہے اودن؟ نہیں، بدانہ کھوایا، بدانہ اسیں آپ بنایا۔ ایتھے ماڑی جیہی گل ہوندی، بندے کہندے سدو مٹھائی۔ ہاں۔ مٹھائی سدو۔ نہیں، اوہ بدانہ اسیں آپ بنا کے کھادا، آہ خرمے اسیں آپ بنا کے کھادے۔ تیرا کاہدا احسان اے ایہدے چ؟ توں نا احسان ساڈے تے، ایویں احسان ساڈے تے چڑھائی جا۔ اسیں آپ بنا کے آپ کھا رہے آں تے احسان ساڈے تے ایہدا۔ دسو۔ تہانوں میں نا، ہاں، ست رنگے چول، ہاں، دیگ چ اوہ پکا کے کھوانے۔ چلو فیر۔ دیہاڑی ڈنگ چ۔ میرا مطلب کہ چلو فیر تاں تیرا احسان ہوؤگا نا بئی توں منہ مٹھا کرایا، ست رنگے چول کھوائے آ۔ چاچا، ایہہ خیری سلامتی دی دیگ بندے اگے لاہندے ہوندے سی۔ لاہندے سی۔ وی کتے کتے بندے گیارھویں دا نشانہ رکھ کے لاہ لیندے سی، اگے پچھے لاہ لیندے سی۔ اوہ خیر خیرات دی۔ ہاں جی۔ اللہ دے ناں دی۔ ہاں جی۔ تے اوہ بھین بھراواں نوں سد کے کھوانی ہے۔ ہاں جی۔ آنڈھ گوانڈھ سدنا۔ ہاں۔ تے اسیں اوہ خیر خیرات دی لاہواں گے ہن دیگ۔ لاہنی چاہیدی۔ رب نے سانوں جگنی دئی آ۔ ہاں، جگنی دتی آ، بکری دتی آ، بکری نے دو چھیلے دتے آ، ماشاءاللہ۔ ہاں، دیگ لاہواں۔ ہاں، دیگ لاہنی چاہیدی اے۔ ہاں جی۔ ویسے وی لاہنی چاہیدی اے اللہ واسطے۔ تے جیہڑی اگے مٹھیائی دی گل کردے سی، مٹھیائی دے وچ ساریاں شیواں آندیاں، بوندی، ہاں، خرمے، ٹانگراں، اک برفی ہوندی اے رنگین۔ ہاں۔ اوہ رنگین برفی کتے کھوائے نا۔ رنگین برفی؟ ہاں۔ اوہ وی بنا لاں گے، اوہدا کی آ؟ کی گل ہوئی اے؟ کچھ نہیں، ٹھیک اے جی۔ دسو، کوئی گل ہے تاں دسو۔ نہیں، نہیں۔ اچھا۔ خسر فسر تاں کر رہے سیگے، میں کہندا جیویں وچوں کچا۔ پورے پک گئے نا۔ ہاں، پورے پکے؟ ہاں۔ چلو فیر ٹھیک۔ پک گئے نیں، ٹھیک اے، ایہناں نوں تھوڑا سیکا لوا کے۔ ایہہ جی خرمیاں دی گل اے، تہانوں میں سنانا اک۔ ساڈے ایتھے، میں ناں نہیں لیندا، فیر اوہ بندیاں دا وچ پتہ لگ جانا۔ اس بندے نے نا خرمے آ بڑے مشہور اک تھاں دے، بہت مشہور خرمے آ۔ آہ برالاں دا پل آ ایتھے۔ ہاں، پل برالاں والے پاسے، پل برالاں۔ گھوڑیاں دی نسل وی اوہ برالاں والی ہجے تک چل رہی آ تے اوتھے پل وی آ۔ ساڈے راوی دی بریڈ آ گھوڑیاں دی، آہ ایہنوں سددے آ راوی دی۔ ہاں جی۔ تے اوہ برالاں والا پل، برالاں برالاں والا پل۔ برالاں والا پل وجدا۔ تے اوتھے نا خرمے کڈھدے، خرمے بہت مشہور آ۔ تے اوتھے کسے بندے نوں نا اوہ خرمیاں دا لگ گیا بئی زبان نوں چسکا۔ اوہ کھاندا رہیا، جنے کو تاں پیسے سی اوہ مل لے کے کھاندا رہیا۔ مڑ کے اوہنے ادھار شروع کر تے۔ اور جدوں پیسے مک گئے؟ پیسے مک گئے نا، سویرے چاہ دی پیالی تے کہنا بئی اک تھال خرمیاں دا دیو، خرمے کھا کے۔ 8 کلے زمین سی، خرمیاں چ ٹپا تی۔ خرمیاں چ ٹپا تی۔ اوہ جیہڑی میں شروع لا توں گل کیتی سی نا بئی چکھنے چاکھنے تے ٹبک کو گنڈھیں، بئی اوہ جیہڑی ٹبک نوں گنڈھا آ نا، اوہ ڈب نوں گنڈھا۔ ایہہ تاں گل کردے سی بئی چسکے چسکے ہویا بئی اوتھے کھا لیا، اوتھے کھا لیا، فیر ای بچت آ۔ جدوں ڈب نوں ہتھ پانا، فیر خرچہ تاں فیر خرچہ ہونا۔ ہاں، چسکا ہوندا کتے کدی۔ ہاں۔ بئی ایہہ روز ای خرمے کھاؤ تے فیر چاہے زمین۔ نہیں، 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 فیر نہیں، اوہ نہیں چنگی۔ چاہ دا شوقین سی، اوہ وی میں ہن جے تھاں دا ناں لیا تے اوہ وی فیر گل اوتھے پہنچ جانی۔ ہاں جی۔ اوہ بندے نے نا اخیر آہ چاہ پکان والی جیہڑی ہوندی آ پتیلی، اوہ ڈنڈا کڈھ کے اتے ٹنگ تی۔ ایدیں ای۔ ہاں، مربع زمین دا چاہ چ ٹپا تا۔ ایہہ کوئی سوکھے کم؟ بندے اک نے ایویں پلاٹ ویچیا سی تے بوتلاں سوڈے دیاں پی پی کے پیسے پورے کیتے۔ اچھا، پلاٹ دے پیسے لینے سی؟ ہاں، پلاٹ لینے کی سی، پی لئے۔ اچھا، سوڈے دیاں بوتلاں پی گیا۔ ہاں، کیسی دنیا۔ دکان والے نے جدن اودن پیسے پورے ہوئے نا، دکان ای بند کر تی نا، کہ لے میرا پلاٹ ہو گیا۔ لے، اوہ کہندا وی جدن اوہ سوڈے دیاں بوتلاں پیندا رہیا، اوہ لکھدا رہیا۔ لکھدا رہیا۔ پورے پلاٹ دے پیسے پورے ہو گئے، اوہنے اودن ہٹی بند کر تی۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی۔ چلو جی۔ بہرحال چسکا جیہڑا نا زبان دا، ماڑا۔ ایہہ ماڑا۔ ہاں، بہت۔ ایہہ تاں رجدی نہیں۔ ایہہ نہیں رجدی۔ ہاں، زبان تاں رجدی۔ زبان نہیں رجدی۔ ایہہ تاں 3 منٹاں بعد فیر اوہ جی۔ ہاں، زبان دا جیہڑا چسکا نا جی، ایہہ چنگا نہیں۔ ایہہ چنگا نہیں۔ لو جی، کڈھ۔ لے، آہ دے۔ آہ کھڑکدے کہ نہیں بٹیاں طرح؟ بہت سواد کم ہو گیا۔ پکے بنے۔ لاہ لاہ وی ایہنوں۔ ہاں، سوہنے بن گئے۔ لے۔ لے۔ ایہناں نال تاں چاہے کھیڈ لو۔ ہاں جی۔ ہونا نا لین دا۔ اوہ لین گیا سی ایہناں کول۔ ایہہ لو۔ سیانے کہندے آ وی جیہڑا سواد آ نا، ہاں جی۔ ایہہ بندے دی زبان چ آ۔ زبان۔ شے چ نہیں ہوندا۔ نہ، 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 نہ۔ زبان چ ست رنگے ذائقے آ۔ ہاں جی۔ ایدھرلے پاسے ہور آ، ایدھرلے پاسے ہور آ۔ تے ایہنوں کیہڑا رجاوے؟ رکھ اتے، رکھ دے۔ ایہہ رجدی اے؟ رکھ دے۔ ہاں۔ رکھ اتے۔ اے لیا پانی۔ جین واسطے کھاؤ، کھان واسطے نہ جیو۔ پرانیاں آئٹماں جیہڑیاں۔ ہاں، اسیں تاں تہانوں اوہ چیتے کراندے آں وی پرانی مٹھیائیاں جیہڑیاں ویاہاں تے چلدیاں سی، اوہ کیہڑیاں کیہڑیاں۔ کچھ نہیں ہوندا، دردے نوں کی لگا ہن۔ واہ بئی واہ۔ ایہہ گھے پا رہے؟ نہیں۔ پانی؟ پانی آ، گلاس دوآ۔ اچھا، گلاس رنگ والا۔ ہاں جی۔ ٹھیک اے۔ بڑا کہ ہور؟ نہیں، ہور پاؤ جی، ہور پاؤ، آپاں نوں چاش پتلی چاہیدی۔ اوہ جی، مال وی تھوڑا ای اے نا۔ ڈبن تاں سہی چاچا۔ پانی تتا ہو گیا۔ لو جی، خرمے کھان والے وی آ گئے۔ تے اسیں نا بنان لگے آں چاس۔ ایہہ لگے سیگے ولایتی کھنڈ دی بنان، میں کہیا وی شکر دی بناؤ۔ بسم اللہ۔ ہاں، دیسی شکر دی۔ پا دے بسم اللہ۔ واہ بھائی واہ۔ پا دے، پا دے، تاں ساری دی بن جانی۔ نہیں، نہیں، ساری زیادہ ای آ۔ زیادہ؟ ہاں۔ ہور پا دے تھوڑی جیہی۔ چاچا، ایہہ کھنڈ طرح نہیں ہوندی، ایہہ ساری پانی پانی دے۔ خرمے خاصے، بہتی لگ جوگی چاس۔ نہیں، خرمے تھوڑے آ نا۔ اچھا، چلو چاس ای بنانی اے۔ خرمے وی تھوڑے۔ خرمے تاں ہجے تتے آ۔ ہاں، تے ہجے تتے ای ہونے آ۔ ہاں جی۔ بہت نے نا چاچا۔ ہاں، بہت، بہت۔ ہاں۔ ایہناں نوں کھیڈن دے، ایہناں نوں کھوانے آں، کھیڈن دے، کھیڈن دے۔ آہ تہانوں کھوانے خرمے، آہ دیکھ۔ ہاں، آہ خرمے کھا لیو جی۔ ایتھے کھیڈو، اوتھے کھیڈو۔ کی گل نہیں۔ ایہہ کنا کو ٹائم لگوگا جی؟ ایہہ چاس نوں کنا کو ٹائم لگو؟ لگ ای جانے کوئی 5 کو منٹ۔ 5-7 منٹ تاں لگنے نیں۔ اچھا۔ ہاں جی۔ فیر ایہہ دب لو بٹن۔ اگ تیز کر دے بئی۔ کریں وی اگ تیز ذرا، دھواں ہو گیا یار، دھواں ہو گیا۔ ہو گئی جی، ہو گئی۔ ہو گئی؟ لاہ دے، لاہ دے، لاہ دے۔ میں وی جیہڑا نا آپاں لبھدے سی نا، جداں چاس بنائی دی اے نا چینی دی، چینی دی چاس ہوندی اے چٹی۔ اوہ بننے سی ایہہ خرمے چٹے اتوں، وچوں پیلے، اتوں چٹے۔ ہن ایہہ جیہڑا آپاں بنا رہے آں شکر دی، شکر دی جیہڑی چاس آ، ایہہ دیسی ہے، مزیدار ہونی آ، لیکن فیر اوہ نا چٹی نہیں بندی ہوندی ایہدی۔ ہاں۔ اوہ کہندا ہن تے لوکی رنگ تکدے نیں، ہن کیہڑا خوشبو لیندا اے۔ واہ، واہ، واہ۔ عثمان صاحب، سنا دیو کوئی شعر۔ سنا دیندے آں کہ ساری آکڑ کھوہ لیندا اے۔ آہا۔ ساری آکڑ کھوہ لیندا اے، ویلا ایس طرح جوہ لیندا اے۔ واہ جی واہ۔ ویلے توں کوئی بھیت نہیں لکدا، ویلا نبضاں ٹوہ لیندا اے۔ واہ، واہ، واہ۔ تے ماڑے دا بس زور اے اینا۔ ہاں۔ ماڑے دا بس زور اے اینا، ماڑا کھل کے رو لیندا اے۔ واہ، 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 واہ۔ تے سارے ساک نیں جیوندی جانے۔ ہاں جی۔ سارے ساک نیں جیوندی جانے، تے مویاں کیہڑا ٹوہ لیندا اے۔ ہائے، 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 ہائے۔ تے ہن تے لوکی رنگ تکدے نیں۔ ہاں۔ ہن کیہڑا خوشبو لیندا اے۔ خوشبو لیندا، ہائے، ہائے۔ ہن تے لوکی رنگ تکدے نیں، ہن کیہڑا خوشبو لیندا اے۔ تے بعضے ویلے وٹ متھے دا۔ ہاں جی۔ چاچا بوٹا۔ ہاں جی، ہاں جی۔ کہ بعضے ویلے وٹ متھے دا پورا بندہ کوہ لیندا اے۔ اوئے ہوئے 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 ہوئے، کیا بات ہے، کیا بات ہے، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ ساری آکڑ کھوہ لیندا اے۔ کیا بات۔ تاڑی لاؤ۔ کیا بات ہے، واہ۔ لو جی، اسیں نال نال نا جی تہاڈی سفارش وی پوری کردے رہندے آں۔ تسیں سانوں سفارشاں کردے جی وی عثمان صاحب نوں کہہ دیا کرو وی کدی کدی شعر سنا دیا کرے۔ کیسی شاعری؟ اسیں بھائی عثمان صاحب دا ترلا ترلا کر کے فیر تہاڈے واسطے نا شعر وی اسیں نال فیر عثمان صاحب نوں کہندے وی اک ادھا سنا دے یار۔ تے سائر نے لکھیا کیسا سو، عثمان صاحب نے پڑھیا کیسا۔ کیا بات ہے جی، عثمان صاحب نے کمال کر دتی شعر پڑھن والی کہ۔ کیا بات ہے جی۔ لو جی، ہن ساڈی جیہڑا نا جی ماڑی جیہی اگ مٹھی تاں نہیں ہو گئی یار؟ کی ہویا، کیوں اینی دیر لگ گئی؟ ہیں؟ بس ایویں 5 کو منٹ آ جی، آہ صرف چاس پک جاندی ہے نا جی ساڈی، تے ہن اسیں انشاءاللہ نیڑے لگے کھڑے آں جی۔ ہن اسیں تہانوں بس خرمے۔ اوہ پھوکنی ہے نہیں۔ مار گیا، مار گیا ہمت۔ اوئے آہ پھوکنی ہوئی ہے، تیرے ہتھ چ پیپ۔ نہیں، نہیں، ایہہ تاں اگوں بند آ پیپ۔ لگ گئی، لگ گئی، ٹھیک ہو گیا۔ ایہہ فیر ہن ٹھنڈے ہو گئے تاں؟ نہ، نہ۔ نہیں، نہیں، فیر کی ہویا؟ تتی آ۔ چاس گرم چ پا دینے آ۔ ہاں، چاس تتی چ پا داں گے۔ ہاں۔ جدوں تتی ہو گئی فیر تینوں دس داں گے، ہیں؟ ہاں جی، ہاں جی۔ ہاں، ہن پتا نہیں اگ کدوں کی کر۔ بل گئی جی، اگ بل گئی آ، لیکن فیر وی 2 منٹ لگ جانے جی اجے چاس۔ ایڈا لما کم نہیں سی جڈا ہو گیا ہے۔ اگ بجھ گئی۔ اگ بجھ گئی سی، اگ بجھ گئی سی، کوئی نہیں۔ شعر دے وچ غور ہو گئی نا، اگ بجھ گئی۔ ہاں، کیا بات۔ نہ جی، عثمان صاحب نے شعر ہی ایداں دا سنایا کہ واقعی زیرِ غور سی اوہ۔ اگ بجھاتی۔ اگ بجھاتی۔ ہاں جی۔ سائر گلاں کر دیندے آ۔ ہاں جی۔ جیہڑیاں گلاں بندہ کسے نوں ساری دیہاڑی چ نہیں نا سمجھا سکدا۔ ہاں جی، ہاں جی۔ سائر دا کم آ دو بولاں چ سمجھا دے۔ دو بولاں چ سمجھا۔ ہیں؟ کیا بات ہے۔ تے اوہ کیسی اوہنے گل دسی۔ ہاں جی۔ اوہنے کہیا وی لوک رنگ دیکھدے آ۔ ہاں جی۔ خوشبو کون لیندا؟ ہیں؟ کہندے آ۔ لے، پت ساڈی کہہ لو وی ابالیاں تے آ گئی۔ بس آ گئی ہے انشاءاللہ، ابالیاں تے آ گئی۔ پت توں گل چیتے آئی آ نا، گنے آ، ایہہ اسیں کسے ٹائم پیڑ دینے آ، خبرے سویرے اسیں پیڑ دئیے۔ تے اوکھے سوکھے ساڈی ایہہ وی تہانوں دیکھنیاں پینیاں فلماں، آ جیہڑا اسیں چوبھا لا لیا۔ ساڈا کماد سرے لواؤ۔ ہاں، ساڈا ہن کماد سرے لواؤ اوکھے سوکھے ہو کے۔ ہاں جی۔ تے گانہہ فیر کوئی ہور شے دکھاواں گے۔ آہ موسم کھل گیا، دن وڈے آ گئے، اللہ کرے ہن دن کھل گئے۔ انشاءاللہ۔ تے ہن تہانوں دنیا دکھاواں گے۔ چاچا، اوتھے کاراں بھجنیاں۔ کتھے؟ میلہ لگنا بہاولپور۔ بہاولپور؟ میلہ لگدا بہت وڈا۔ اچھا۔ تے جے رب نے چاہیا تہانوں میلہ وکھاواں گے۔ واہ، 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 واہ یار۔ پنجاب دکھاواں گے، پاکستان دکھاواں گے۔ نہیں، اوہ کاراں کداں روڈ تے بھجاندے؟ نہ، نہ، ریتے دے وچ۔ بھبل دے وچ ایداں مدھیاں کردے، سدھیاں کردے، کرتب آ نا۔ اچھا۔ کرتب کردے۔ مہنگیاں کاراں کرتب کردے۔ ریگستان ہے چاچا، اوہدے چ گڈیاں بھجا دینیاں۔ ہاں، پیسے لیندے۔ ریگستان چ، ریتا چ، پہاڑیاں تے۔ اپنے اپنے زور لانے، دکھانے آ وی کون جتدا۔ انعام ملدے۔ کیا بات آ۔ جیہنے پہلے آنا جت جانا۔ ہاں، پہلے نمبر والے نوں نا۔ یار، آپاں ڈھگے نہیں بھجاندے؟ آہو۔ ایداں بھجنے۔ نہیں، ڈھگے آپاں پدھرے تھاں تے بھجانے آں۔ ہاں۔ اوہ تاں بھبل چ بھجنی آ بابا گڈیاں۔ بھبل چ؟ ہاں جی۔ یار، اوہ تاں وکھاؤ ایتکی۔ نہیں، اوہ دکھانا، دسدے آ، پتا نہیں، اگلے مہینے چ۔ ہیں؟ 8 نوں آ؟ اگلے مہینے دی؟ انگریزی دی 8 آ۔ انگریزی دی 8 آ۔ یار، اوہ تاں وکھاؤ۔ نہیں، نہیں، اوتھے چلاں گے۔ ساڈے اوتھے بھرا آ، ساڈے ماں بولی دی سیوک کار اوتھے اوہ رہندے آ، امر شہزاد صاحب آ، اوہناں کول جاواں گے۔ تے فیصل زبیر کمبوہ صاحب کول جاواں گے۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا، اوہ اوتھے ہی رہندے نیں؟ ہاں جی۔ کیا بات آ یار۔ عبدالباری صاحب آ، فرحان باری صاحب تے ڈاکٹر سلھا صاحب تے اک ساڈا اوہ پگ والا گرو بابا صاحب۔ گرو بابا۔ سارے یار اوتھے لبھن گے آپاں نوں۔ اچھا۔ ہاں، پنجابی بھرا سارے اکٹھے ہون گے۔ کیا بات ہے۔ پورا پاکستان آیا ہوندا جی اوتھے۔ ایہہ نہیں وی کلا پنجاب، پورا پاکستان، سارے صوبیاں چوں۔ تے اوتھے میلہ لگدا، باہرلے ملکوں کہندے دنیا آندی اوتھے۔ سنیا ہی اسیں، اکھاں نال نہیں دیکھیا، ہن جا کے دکھاواں گے تہانوں وی، آپ وی دیکھاں گے۔ رب خیر سکھ رکھے، رب ویلا خیر سکھ دا لے کے خیر سکھ دا لے۔ نہیں یار، اوہ تاں دیکھن والا شغل فیر۔ اوہ تاں بہت، میں تہانوں دسیا نہیں۔ جیہڑے میلے سی نا جی پنجاب دے، عثمان صاحب۔ لاؤ تھلے۔ میلے کہندے کاروبار لیاندے سی، پیسہ لیاندے سی۔ ساڈے میلے ہن مکدے جاندے آ، پابندیاں بہت ہو گئیاں، سپیکر نہیں چلن دیندے۔ سپیکراں توں بغیر مینوں دس کیہڑا میلہ؟ چپ میلہ کیہڑا؟ چپ میلہ کیہڑا ہوندا وی بندے چپ کر کے پھری جان، اوہ میلہ؟ ایداں نہیں۔ میلے لگدے سی، کوئی ہٹی لا رہیا، کوئی مٹھیائی دی، کوئی جلیبیاں دی، کوئی کاسے دی، فیر اوتھے گاواں دی نمائش، مجھاں دی نمائش تے اپنا گھوڑیاں دی نمائش۔ ویکھیں، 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 حساب لائیں، مدھا نہ کردیں کم۔ میلہ بہت پیسہ لے کے آندا۔ پا دئیے جی؟ نہیں، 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 ماڑی جیہی ٹھنڈی ہو لین دے، ماڑی جیہی ٹھنڈی، ماڑی جیہی ٹھار لین دے۔ ٹھنڈی وچ ہوئی جانی آ۔ میں بس، چلو سٹو۔ ایہنے ٹھارنی۔ سٹو جی۔ بسم اللہ جی، لو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لوے لگ گیا کم جی۔ ہاں جی۔ خرمے لگے ہن چاش چ پان، چاش آ شکر دی۔ گلاں چیتے رکھیو۔ بسم اللہ۔ لے، اینی کو گل۔ ایہہ جی شکر دی چاس آ۔ ایہہ گاڑھی ہو جوگی چاس کہ نہیں؟ ایہہ گاڑھی ہو جوگی؟ کی؟ چاس۔ نہیں، ہن ایہنے گاڑھی کی ہونا؟ نہیں تے فیر اوہ خرمیاں نوں کیویں لگوگی؟ لگدی تیرے سامنے تے۔ نہیں، نہیں، اوہ تاں اتے جمدی اے ایڈی تہہ خرمیاں دی۔ اوہ کوئی پاندے ہونے ہور شاید۔ اوہ نہیں یار، ایہناں نے پانی بہتا پا لیا شکر چ۔ نہیں نہیں، پانی تھوڑا شکر، کنی شکر پائی؟ پی جانے ایہناں نے۔ اوہ پی لینا، پی لینا، ماڑا جیہا وچ رہن دے توں ایہنوں، اتوں فیر۔ پی لینا، کتے اوہ تر کے آئے آ خرمے۔ ایہدے اتے ای لگنا۔ ایہہ جیہڑے توں دکان والا کیمیکل لبھدا، اوہ نہیں پاؤنے۔ یار، اوہدے اتے چاس تاں لگی ہوندی اے، اتے مٹھا لگیا ہوندا۔ یار، چاس سنگھنی نہیں نا ہوئی، تھوڑی جیہی کسر رہ گئی چاس۔ فیر اوہنوں اتے دھر لو۔ اتے رکھ دئیے؟ رکھ دے، رکھ دے، چاس ہور تھوڑی جیہی سنگھنی ہو جائے۔ گاڑھی چاس کرنی آ، گڑ طرح، گڑ طرح جیویں یار چھولیاں نوں گڑ، دانیاں نوں گڑ نہیں لاندے آپاں، اوداں گڑ لگنا ایہنوں۔ لگدا لگنا، اوداں ای لگو گا۔ تے کڈھ لئیے ہن وچ؟ نہیں نہیں، اتے رکھ دے توں، اگ تے رکھ دے۔ رکھو اتے۔ اتے رکھیں یار۔ ذرا چاس پتلی رہ گئی نا، اجے دانا نہیں نا بنیا چاس دا۔ سانول میرا پت رکھ یار، توں رکھ دے۔ سکدے تسیں بس نا۔ تتا۔ گرم نہ ہووے اوئے، بچا کے۔ سانول ای آ ساگ والا۔ ہاں، سانول اج کم کردا آیا ہے۔ ہاں، سانول کم کردا آیا۔ تھوڑی تیز کر۔ سانولا، ویاہ اک آ رہیا تے کوٹ تیرا لے جانا میں۔ ہے تیری خیر اوئے۔ دیہاڑی واسطے۔ ہاں، جیوندا رہ۔ کہندا لے جی۔ پکھیاں the time ذرا تاں لگ جاندا اوس۔ ہاں۔ اوہ جیہڑی آ نا خرما۔ ہاں، وچ ای رچنی آ ایہہ۔ میری گل دی سمجھ آئی نا؟ آ گئی، آ گئی، ساری آ گئی آ۔ جیویں دانے بھن کے اتے گڑ لائی دا نا، ایداں اتے گڑ لگے، فیر آ خرمے۔ اوداں ای لگو گا، اوداں ای لگو گا۔ ہاں، ایہہ تاں کچھ وی نہیں ایداں تاں۔ بس ایہنوں چھڈ دے۔ ایہہ جی بٹن دبو، ایہہ ٹائم لگنا ہجے۔ ہاں۔ ہاں جی، بس، بس لگے۔ نہیں، نہیں۔ نہیں بھائی، ایہہ نہیں ہجے لینی۔ میری گل سن نا، ایہنوں اوہدے وتر تے آن دے، گڑ والے تے۔ گڑ والے وتر تے آنی تے فیر گڑ لگنا۔ یار، گڑ والے تسیں ہن چیڑ بنان لگے، میں کہندا۔ او یار، چیڑ والے وتر تے آنی تے۔ او آ گئی گڑ والے وتر تے، ہن سمجھو۔ چاچا، گڑ چاس دا طریقہ ہور ہوندا یار، ایہہ تسیں کی بنان لگے کی آ؟ ایہہ خرمے۔ گڑ دے وتر تے آن دے۔ اوہی چیز اوہی آ ایہہ۔ ایہدا صرف جیہڑا نا چاس، گڑ دی چاس ہور ہوندی آ، چینی دی ہور ہوندی آ۔ چینی چ پانی نہیں ہوندا۔ کدے چاس چ پا کے چلھے تے وی رکھی شے؟ اوہ فیر تھوڑا جیہا پانی رہ گیا، پتلی رہ گئی سی، ایس واسطے رکھیا، تاں رکھیا۔ گناہ ہو گیا؟ آپدے گھر دی گل آ، جیویں مرضی لاہو چڑھاؤ، جیویں فیر چاہے جھٹ نوں فیر رکھ لئی۔ آ رہیا نا، آہ دیکھیں۔ ہاں۔ دیکھیں۔ ہاں، ہجے دیکھ۔ لیس بننی اے، دھار بننی آ۔ جدوں موتی بننا۔ ہاں۔ جدوں موتی بنیا، اوس وتر تے آئی پت۔ 2 منٹ the game آ ہن بس۔ ہاں، جتھے اینا صبر کیتا، ہن اینا ایہہ وی کر لو۔ 2 منٹ کردے کردے 10 منٹ ہو گئے آ۔ نہیں نہیں، بس ہو گیا، لاہ یار۔ ایہہ بھائی جم جانی آ ہن ایہہ۔ چاچا، منٹ کو کھلو جا، ایہہ لگے جیویں بھجے دانیاں نوں گڑ لگدا۔ اوداں ای لگو گی ایہہ۔ اوہ تاں کیویں لگو گا، ہجے پتلی پئی اے۔ ٹھنڈی ہو جانی ہن، سک جانی ٹھنڈی ہو کے، جداں گڑ نہیں جم جاندا، آپاں گنڈ چوں کداں لاہنے آں، دوئے چوں، کڑاہے چوں۔ آہو، تے اودھروں کڈھدے نہیں کڑاہے چوں، پتلی ہوندی آ، یا گنڈ چ سٹدے آں تے نال ای جم جاندی، روڑیاں نہیں لان دیندی۔ ایہہ ہن روڑیاں لگن تے آئی پئی آ، ایہنوں لاہ لو۔ سائیڈاں تے جمی تے جاندا ہور۔ ہاں، لاہ لو ہن، چنگے رہن گے اوہ۔ آ چیڑ تے بنی پئی آ۔ بس ٹھیک آ، ہن ہو گیا۔ آہو، چلو۔ لگے آں لاہن، اسیں وی ایہی کہہ رہے آں۔ شکر آ، شکر آ۔ آ پھڑ، لاہ یار، من تاں گئے۔ او لاہ لاہ بھائی، لاہ لاہ۔ آہو۔ لے وی آ کنڈے تتے آ کوئی۔ ہن کوئی شے نہیں لبھنی لاہن نوں۔ لاہن، اوہ تاں پھڑ لا، چورا پھڑ لا۔ گنے نال لاہواں؟ او چورا پھڑ لا یار، گنے نال ایداں الٹ جاندی، الٹ جاندی آ۔ توں اوہی نہیں ساگ جیہنے توڑی سی، توڑی توڑ۔ آہو۔ نہیں نہیں، گنے نال وی لہہ جو گے یار، لاہ لا۔ لاہ لا گنے نال۔ لاہ لا گنے نال۔ او پچھے، پچھے، پچھے۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی سرکار۔ سنا، بنیا کہ نہیں؟ ہاں۔ بڑا وادھو کم بن گیا میں۔ ہاں جی، ایہہ مٹھا ہن سارا ایہدے نال ای جڑنا، ایہہ ٹھنڈا ہو کے۔ فیر ایہنوں کلا کلا کرنا تھلے نے۔ کوئی نہیں، ہو جانا۔ ہن میں ہیٹھاں کھنڈا دیواں ہن؟ ڈھیری لائی جاندا توں تاں، اتے لے۔ او یار، ہلانا ایداں ای، چاس لگنی آ اوہنوں، اللہ دے بندیو۔ آ منٹ کو ہوا پھرنی بس، ایہنوں بنن لگ جانے۔ ایہہ میں کہندا گڑ دے وتر تے نہیں، ایہہ چیڑ دے وتر تے آ گیا کم۔ نہیں، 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 نہیں۔ ہاں، ایہہ بئی جے خرمے کھانے ہون، آپدے مل لے لو، ہٹی تھاں تھاں تے ملدے آ ایہہ۔ بنانے ہون تاں فیر ایویں ای بندے آ۔ فیر ایداں ای بندے آ، کتے چنگا بن گیا، کتے ماڑا۔ نہیں بندے۔ گڑ والے۔ نہیں نہیں، سوہنے بنے آ۔ ہن ٹھردی جاندی، بندی۔ او یار، ٹھرن تاں دیو، کی ہویا تسیں ایداں کردے؟ ریڑھ تے تاں رکھ تا ہا۔ او کچھ نہیں ہوندا یار، ریڑھ نوں کی لگیا ہن؟ پئے رہن دے تینوں۔ او سٹ دیاں گے چک چک، اتے سٹنی تاں ٹھنڈی ہو کے جڑنی آ اوہدے نال یار۔ کرا ایتھے نوں، برابرو برابر رکھ ایہنوں۔ چک پراں نوں کھچ۔ او رہن دے، اک پاسے رہن دے سماں۔ ہوندا وی خرمے بنان واسطے لیول وی چاہیدا۔ ہاں، لیول چاہیدا۔ جیہنے خرمے بنانے ہون بئی، آپدا لیول رکھیو لاگے۔ او نہیں، او لیول چاہیدا ای نہیں ہے یار۔ تہاڈا پتا نہیں۔ کھلو جی، ہلے نہ ہلائیں، ہلے نہ ہلائیں۔ سرویا صاحب۔ ہاں جی۔ ایہناں دا تاں کچھ کرو۔ ہاں، او منڈیا۔ کی کہندا؟ او منڈے، حسن، کھا لا۔ گرم آ، گرم نہ چاہیدے۔ تتا اجے۔ تتا، تتا۔ ہاں جی، سانول پت۔ کڈھ کے نا پرات چ سٹ۔ او چاہ تتی کر۔ اک کڈھ کے۔ ہاں، اک کڈھ کے نا اوہ پرات چ سٹ۔ وچ پا لیا۔ آ پرات اُراں نوں کریو جی بائی جی۔ آ پرات لاگے۔ کی گل ہوئی ہن؟ آ اک سٹنا وچ اودھر۔ چیک کرن واسطے؟ ہاں، چیک نال ایہہ ویکھنا ہویا۔ ایداں جمنی آ ایہہ، اتے پانی آ چک چک کے تھلے۔ تے پے گئی نا۔ ایداں ٹھنڈے ہون گے تے نال جڑدی یار۔ ایہی رنگ دا فرق آ بس۔ ہاں، ایہو ای، ایہو ای۔ اوہ تے چٹا چٹا جم جاندا۔ ہلے ہلا، ہلا جے کھلو جا ہجے۔ نہیں، نہیں، بس ایدھر وچ کر دے۔ او یار، جدوں ٹھرو گی نا چاس، فیر چڑھنی آ اوہ گڑ طرح۔ منٹ کو کھلو جا۔ او منڈیا، ہن نہ خرما کڈھیں، تیری میری لڑائی پے جانی آ۔ اچھا جی۔ ہاں، خرما نہ کڈھیں ہن وی۔ نہیں کڈھدا۔ ایہہ اونج کھا کے دیکھاں ماڑا جیہا۔ گرم آ، اودن طرح ہتھ نہ ساڑ لئیں۔ بسم اللہ، بسم اللہ۔ اودن طرح ہتھ نہ ساڑ لئیں۔ ہائے، ثنا، کہیا سی نا بئی ہتھ نہ ساڑ لئیں۔ اچھا جی۔ گرم آ۔ سال پت توں کھا کے دیکھ۔ تتا۔ او توں ایہہ کی کی لے آیا نکیا؟ آ جا بئی شاہ۔ ہائے ہائے ہائے، اندر بنیا تاں خرما ای۔ ہونا ایہہ۔ او گرم آ یار، او ٹھر۔ رنگ پایا لال۔ نہیں، آ چاس، ایہہ شکر دی بنائی اے، کھنڈ دی نہیں بنائی۔ آرگینک کم کیتا۔ ہاں، دیسی کم کیتا۔ ایہہ کم صحیح کیتا فیر۔ دیکھ تاں کھا کے۔ ایداں ای کھا لا کتے من دا۔ تینوں مینوں لگدا فیر کوئی ہوٹل بنا دئیے۔ ہاں، ہاں، بنانے آں۔ مینوں اک واری آہ چیزاں تیار کر کے نا ساریاں۔ ہاں، کیہو جیہا بنا؟ بسم اللہ الرحمن۔ ہیں؟ ہے نا سواد؟ کھان نوں کی ہوندا، سواد ای ہے۔ کمال آ بئی۔ واہ بئی واہ۔ مٹھیائی the hotel پا لا نال، میں کہندا۔ بنانا پینا یار۔ ہاں، نال چاہ دا ہووے۔ ایہہ صرف نا شکر آ، شکر دی وجہ نال آ تھوڑا جیہا جیہڑا رنگ اوہ ہورمے جیہا ہویا تے تھوڑا جیہا چیڑ ملوم ہوندا۔ نہیں، رنگ سوہنا کی اے رنگ نوں۔ نہیں، نہیں، گڑ جمن دے نال۔ ایہہ جدوں سک جانا نا، ہاں، اودوں اپروں سفید ہو جانا نے۔ سفید ہو جانا۔ نہیں، سفید نہیں ہونا۔ اوہ چینی والے ہونے سفید۔ اوہ چینی ہوندی آ، ایہہ چینی نہیں، شکر آ۔ او یار، کھجوراں والا رنگ دے، کھجوراں نہیں پئیاں۔ سفید ہو جاندی نا۔ جداں کھجوراں دی ڈھیری لگی۔ ہاں جی، ہاں جی۔ لے، بنان خرمے لگے سی، بن کھجوراں گئیاں۔ کھجوراں گئیاں۔ سبحان اللہ۔ سپیکر تیرے لگا۔ بسم اللہ جی، ہن ہو گیا جی تیار۔ ہائے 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 ہائے۔ ہن ایہنوں سکن دیو جی۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ فیر پرسوں نوں کھاواں گے۔ نہیں، نہیں، اوہ کڈھ کے پرات چ رکھ نا۔ بس سک گئے ہن ایہدے تے۔ کی دھپ لوانی ایہناں نوں آپاں؟ یار، دھپ والی، اوہ جدوں آپاں خرمے کھانے آں، اوہ کداں سکے ہوندے آ؟ اوہ سکے ہوندے 8-8 دناں دے، جیہڑے تسیں پیسے لا کے لینے آ۔ ہاں، ایہہ تینوں تازے کھوا رہے۔ ایہہ تازے آ۔ کیا بات آ جی۔ واہ بئی۔ ایہہ تاں کھجوراں ای آ۔ ہاں۔ کھجوراں جی، کھجوراں۔ ہاں، خرمے کاہدے؟ دس دیوے جے ایتھے بغیر دسیاں وی فرق۔ لے۔ ڈوکے؟ ڈوکے، ڈوکے تلے۔ ایہہ کوکے جڑ تے چاچا توں۔ ہاں۔ واہ بئی واہ۔ بستے بنھ تے۔ لے، ایہنوں کہندے آ خرمے۔ چلو جی، منجیاں تے چلو۔ آ کوئی پلیٹ پھڑو تے بچیاں نوں تاں دیو نا پہلاں۔ ہاں، بچیاں نوں دیو۔ پرویز، کوئی پلیٹ کوئی شے پھڑ نا۔ نیانیاں نوں دینے آں، ٹھنڈے تاں ہو لین دے۔ میں کھلار لواں، کھلو جا۔ کھلار لئیے تاں۔ ہیں؟ آ دیکھ، تینوں کھلار کے دکھا رہیا تینوں۔ سبحان اللہ۔ اک مٹھیائی ہوندی اے جی، ایدھر میرے ول نوں کریں، جیہڑی کسے دے مارو نا سر چ بھنوا کے، سر پاڑ دیندی اے۔ ایہی ہوندی اے، آہی اے۔ نہیں، ایہہ تاں خستہ آ۔ اچھا۔ نرم آ۔ ہل تاں رہے نہیں اپنی تھاں توں۔ چیڑے ہو گئے ہونے۔ یار، اوہ تاں ہن لگا نہیں ہویا۔ اچھا، چیڑے ہو گئے۔ ہاں۔ ایہہ اوہ نہیں ہیگی جی، ایہہ بڑے نرم آ۔ نرم آ، خستہ۔ پولے پئے آ آٹے ورگے۔ واہ بئی واہ۔ چلو جی، آ ہن اک واری ٹھر جے۔ اچھا۔ تے ایہہ کڈھ لیو کسے بھانڈے چ۔ ایہنوں ٹیبل تے لے چلو۔ ہاں، ایہہ کوئی بھانڈا منگا کے ایہنوں کڈھ لے، تتی تتی چاس۔ کڑاہی چ کتے کم آ جوگی۔ ہاں جی۔ آ ایہدے چ پا دے نیانیاں نوں۔ آ نیانیاں نوں پا کے دے۔ اوئے، اوہ لیائیں، اوہ چمچہ جیہا لے۔ اوہ جالی لے۔ ذرا دیکھ لئیں یار، نیانے ہتھ نہ سڑا لین، گرم نہ۔ نہیں، نہیں، اوہ بس ٹھنڈے پتہ ای اے وی۔ ہاں۔ لے، اودھر پا دے۔ ٹھنڈے ٹھنڈے دئیں۔ ہتھ نہیں پا لا یار، پتہ لگ جوگا۔ نہیں، کوئی نہیں۔ پا دے۔ لے، پا دے، ہور پا دے ایہناں نوں۔ آ دیکھ نا، چھڈ۔ بس، آ لے، ایداں ہتھ نال چک چک کے رکھ۔ بس، بس، ایہنے ہن خراب کرن گے۔ ایداں کلے کلے۔ لے جانا۔ ہاں، اک واری ایتھے تاں کھان۔ بھیج دیندے آں۔ اوہ بھیج دیندے۔ لے وی۔ لو جی۔ اک کھا کے دیکھو کیویں دا۔ نہیں، نہیں، مٹھا بہتا نہیں، وچ نہیں ہے مٹھا، اتے اتے ای۔ راؤ صاحب۔ کیویں دا؟ آخری نصیحت اور وصیت اسیں کر دینے آں۔ دیکھو، اسیں بنا لئے آ شکر پا کے، لیکن تسیں بنانے آ تے شکر نہیں پانی۔ کیوں نہیں پانی؟ تسیں چینی پانی آ۔ اک منٹ، میں ایدھر نوں کرنی۔ جدوں وی تسیں گھرے بنانے آ، شکر پانی، تسیں کھنڈ نہیں پانی ولایتی، تسیں دیسی کھنڈ، شکر پانی۔ ایہہ ماڑے کاریگر کولوں نئیں سوت آنے شکر دے۔ آ جان گے سوت، لے۔ ہیں؟ کھادا وا؟ کھایا۔ مزیدار آ۔ مزیدار آ۔ فیر ایہہ بنانا چاہیدا۔ ایہی بنانا چاہیدا۔ کیمیکل ضرور کھانا چاہیدا۔ ایہہ باہرلے ملک توں پڑھ کے آیا نا بئی ایہہ بنا لیندا تے دوئے نئیں بنا سکدا۔ ٹھیک ہو گیا جی۔ لے، کھا۔ ہاں جی، کیویں دا لگیا جی؟ چنگا نا؟ بہترین آ، پاس ہو گئے جی، لا۔ نئیں، نئیں، ہے تاں بہترین۔ ہے تاں بہترین آ، اسیں کوئی ماڑے موٹے کاریگر تاں ہے نئیں۔ کھا کے دیکھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہن بٹن دب لواں، میں کھانے آ۔ لو، سانول پت۔ سارے کھاؤ۔ سارے کھاؤ، سارے کھاؤ۔ آ جاؤ۔ چیڑ وی بن گئی۔ لے، دو کم ہو گئے۔ زبیر پت لیاؤ، کھاؤ۔ کھاؤ میرا پت، کھاؤ۔ سانول پت آ جا، کھا۔ ایہہ جداں ٹھنڈے ہونے آ، اوہ ہور مزیدار ہو جانے۔ ہاں۔ اوہ چاہ پا رہیا۔ ٹھنڈے ہو کے۔ چل، چاہ وی پک گئی نال، چاہ دے نال کھانے آں۔ دعاواں چ یاد رکھیو جی، جتھے رہو سکھی رہو۔ سکھی رہو۔ ہاں جی، بڑی مہربانی، جیوندے وسدے رہو۔